پڑھ کے 18 دھیاں مٹیاں تے بہ جاویں قوم دی ملکہ کھلے آیا والا نال کدی علی دی ذرہ پڑھیا کدی بطول دا زخمی پاسا پڑھیا کدی حسن دا جنازہ کدی حسین دیا ضربہ کدی سجاد دا بازار کدی باکر دے گال دیا رسیا او سیدہ کدی جعفر صادق دا جلدہ دروازہ تے جدہ پیو دے دکھاں دیواری آویا 18 نو نال لے کے بوئے تے لگی جاویا بغداد دو منہ کر کے آکھیا کیڑے جورم دے وچا تسا قید ہو بابا تیری کیوں سنگین سزا ہے اسا سنیا ہے زندان دے وچا نہیں لبدی باڑ دے جائے کتھے بیٹھے دھی دا پیو جڑا آئے کر لوے کیڑی مجبور دھی آئی جڑی آدھی آئی بابا تیریاں دھیاں ملاقات کرے سین دے میں خات دے وچ اطلاع بغداد دے وسدے آئے انج نہ آکھیں دا کوئی نہ پتار میں نے وکھیا ہے جنازے والا ماحول بنیا تا جنازہ بلا لیسا کئی دروغے بدلے کئی ظلم دے پہار ترٹ گئے ماتمیوں اس تو وڈا کے ظلم ہوئے جیم دے جسم دا گو زندان کھا گئے تو آدھے سید امام نو انہاں بغیرتا بھکیاں شیرام دے پنجرے چ باندھ کیتا سید شیرام دے سر تے ہاتھ رکھ دام دے ہے کوئی بھرے مجمج قیدی دا ماتم کرنال ایک نکا شیر وکھرا روم دے سید آدھے تیرے ذمہ ایک کام لاوین آیا آدھے مولا کیڑا کام غریب آدھے کومدیاں پہاڑیاں چ لگا جا امام آدھر کچھ عرصے بعد میری رلی ہوئی دھی آسیا سید آدھے انہوں آکھے قیدی بابا سلام دے دا انہوں آکھے بابے نو بہن دی جان آئی لگ انہوں وکھیا ہے بسم اللہ انہوں آنکھیں قیدی بابا سلام دیں میں نے وکھیا ہے آج کتنی رات ہے پنجی دی رات جیڑی کل دی رات گزری ہے بے غیرت نے آکے کڑیاں ہلائی ہیں جملہ یہ ماتم دا امام آدھر کیوں میرے دکھاں چیزافہ کی تئی بے غیرت آدھائے انگور کھواوین آیا تو آدھی ہائے نکلی ہے سید آدھائے نہ کھوا میریاں دھیاں رول گئی ہے سید آدھے زندان مقا گیا ہے ظالم زہار دے چھوڑے رات دا پتہ نہیں کیڑا ویلا ہے امام ادھر مل گئی ہے زار کم تا توڑا ہو گئی ہے ہون احسان کار کڑیاں لہا بے غیرت آدھے کیوں لہا غریب آدھے میں گھر وینا اور پنڈی آلے اے ظالم آدھے ہیں قیدی تیرا بھی گھر ہے سید آدھے میں غریب دیا 18 دیا میں غریب دے 19 بچڑے بے غیرت آدھے میں نہیں لہندہ امام فرمائے اللہ اکبر تکبیر دی آواز بلند ہوئیے کڑیاں ترٹ کے زمین تے آئیا دھی دا جڑا پیوے ذرا میں نے وکھیا ہے 5 منٹ بعد جدہ گھر بنیا ہے تو ان دھی مٹی تے ستی ہوئی نظر آوے پیو نو دنیا ہی بھول جام دیئے پہلے دھی چیند ہے بستر تے لے آندہ ہے او بھی تا پیوا جڑا 14 سال بعد آیا ہے قیامت منظر آئی وال کھلے ہوئے مٹیاں تے ستیا ہوئی ہے سید ہار دھی دا سار چمیا ہے کدھی ہے جیم دے پیر بیٹھا چمدہ ہے تے روکے آدھائے تے رلن
سفرہ وچا ایک نام عباس اور رومن لیوں کتنا مانڈائی سارے انو عباس تھے امام مل دے آئے آخری وینے جنازہ یا میڑا لجے 18 دھیاں اٹھ دیاں آئیاں بابا قید چھوٹ گئی سیدہ دے پنجی نو چھوٹ جانی ہے بابا کتنے سال بعد آئے سیدہ دے 14 سال قوم دی ملکہ بھائنہ نو لے کے بابے دے آسے پاسے حلقہ بنایا ہے تے روکیا دیا ساڑیاں گزیری اٹھاوی لایا جنازہ ہائے عید گئیاں تے نائے منگ دیا منا اے لائی وانج اسا سار دے وال کھلیں دیا بابا ساڑے سار وچ مٹیاں پائی وانج کوئی انج نہ آکھے بے وارث یتات الہنا لائے جنازہ او سارے آندہ بھلا ہوئے جہندہ کسے نہیں چاہیا آج او دا جنازہ عزادار چاون واسے کٹھے ہوئے ارمان اس گل دائے پنجی رجاب کو فجر ویلے ہارون اعلان کرایا بغیرت دائے کوئی قیدی مر گئے کوئی قیدی مر گئے زندان دے وچا جیندہ وارث کوئی نہیں آیا کوئی قیدی مر گئے او کوئی قیدی مر گئے زندان دے وچا جیندہ وارث کوئی نہ آیا بغیرت دہشن لوڑ ہے چار مزدوران دیئے حسن لوڑ ہے چار مزدوران دیئے ماتم حسین